رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام. گنبدِ خضرا کی ٹھنڈی ٹھنڈی چھاؤں کو سلام. جو مدینے کی گلی کوچوں میں دیتے ہیں صدا راہگیروں کو سلام. ساڈی حاضری آقا قبول کر لیں تینوں تیرے پیارا نواز تائی جنگار چی ساڈے لئی نورانی غاراں دا واسطائی. کربلا اندر جڑیاں ٹوٹ گئیاں انہاں تیراں تلواراں دا واسطائی. ہوکے قید گئیاں جو شام ولے تینوں نا قطاراں دا زین العابدین جڑیاں ہتھ پھڑیاں تینوں نا مہاراں دا واسطائی. کج لئی پردے اسیں دے تینوں پنجاں تے باراں دا واسطائی. جی تینوں پنجاں تے باراں دا واسطائی. زین العابدین جڑیاں ہتھ پھڑیاں تینوں نا مہاراں دا واسطائی. کج لئی پردے یا رسول اللہ کج لئی پردے تینوں پنجاں تے باراں دا واسطائی. جڑے پاک مہینے وچ آیوں تینوں اسے مہینے دا واسطائی. یا الہی واسطہ ذکر رسول یہ سلامیں